بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی بیٹھک یوٹیوب چینل دے سارے ویراں بھراواں دا ویلکم اے۔ اج دی ویڈیو اے ساڈے T20 world cup دے وچ پاکستانی کرکٹ ٹیم دے سفر دے بارے چ۔ الحمدللہ، پاکستانی کرکٹ ٹیم نے بہت اچھی کرکٹ کھیڈی اے T20 world cup چ۔ اک پروفیشنل ٹیم دی طرح کرکٹ کھیڈی اے۔ اوہ جیویں اگے پاکستانی ٹیم چلدی ہوندی اے کہ یا بہت اچھی تے یا ٹوٹلی فلاپ، اوہ کم نہیں کیتا۔ اک پروفیشنل کرکٹ کھیڈی اے شروع توں لے کے آخر تک، تے ہر پاکستانی نے ایہنوں انجوائے کیتا اے۔ ٹھیک اے، پاکستان دی جیہڑی پرفارمنس اے بہت اچھی رہی اے۔ نیوزی لینڈ کوں پاکستان نے ون کیتا اے، انڈیا کوں ون کیتا اے، ماشاءاللہ بہت اچھا پرفارم کر کے ون کیتا اے۔ باقی ہار دی گل اے، جیہڑی آسٹریلیا کوں سیمی فائنل چ ہارے نیں، اوہ کیہڑا اللہ معافی دے یک طرفہ ہار گئے نیں۔ ٹھیک اے، مقابلہ کر کے ہارے نیں۔ جدوں دو پہلوان میدان دے وچ اترن نا اکھاڑے چ، آخر فیر اک نے ہارنا تے اک نے جتنا ہی ہوندا اے۔ ٹھیک اے نا، اوہ یک طرفہ میچ ہویا، بہترین میچ ہویا۔ کرکٹ نوں سارے پاکستانی انجوائے کیتا اے تے بہت سوہنی کرکٹ کھیڈی اے۔ تے اس ورلڈ کپ دے وچ پاکستان نوں جیہڑے نیں نویں ہیرو وی ماشاءاللہ مل گئے نیں۔ ٹھیک اے، رضوان اے، آؤٹ سٹینڈنگ کارکردگی۔ بابر پاکستان دا کیپٹن، اوہناں نے کدی مایوس ہی نہیں نا کیتا۔ بہترین یار۔ شاہین شاہ آفریدی اے، بہت اچھی بولنگ کیتی اے تھرو آؤٹ ورلڈ کپ دے وچ۔ محمد آصف اے، آصف اے ماشاءاللہ، اوہدی بیٹنگ جیہڑی اے اوہ کمال۔ ایہہ پاکستان نوں بڑے عرصے بعد اک میچ فنشر دی ضرورت سی، جیہڑا پاکستان نوں مل گیا۔ بائی ٹوٹل بڑا اچھا ٹیم کمبینیشن سی، بڑی اچھی ٹیم سپرٹ دا مظاہرہ کیتا۔ جیہڑی ٹیم سی اوہ لڑدی نظر آئی گراؤنڈ دے وچ، میدان دے وچ لڑدی تے محنت کردی نظر آئی۔ ایہی پاکستانیاں نوں چاہیدا سی۔ ماشاءاللہ، ہار جت گیم دا حصہ ہوندی رہندی۔ اک بہترین ورلڈ کپ کھیڈیا اے، اللہ تہانوں سلامت رکھے۔ تے باقی الحمدللہ حسن علی وی ساڈا ہیرو اے۔ ٹھیک اے، کوئی گل نہیں، چنگے ماڑے دن بندیاں تے آؤندے رہندے نیں۔ 2017 والی چیمپئن ٹرافی نہیں دنیا بھلی اجے۔ حسن علی کل وی ساڈا ہیرو سی تے اج وی ساڈا ہیرو اے۔ Thank you.